اللہ جو بے نیاز ہے، مت سجاد کچھ منگ نہ لگ او ہے کر کرونا، لیکن ایک ضعیف تے ضعیفن جڑے روزانہ اس بازار چلک دے، چونکہ دو پیو تے پتر زندان علی گلی چ باہر باندھے، او میں صدقے اندر مستوراں دے وین نن باندھ دیندے، روندے نہیں امام خون روندے، او ضعیف دور رکدا ہی تے ضعیف آ نا، جتنی دیر رکدی گئی نا محمد باقر علیہ السلام نو ویکھدی گئی، کدی چہرہ ویکھنا، ہتھ ویکھنا، پیر ویکھنے، گل نہیں کردی، ویکھی تاریخ آسمان رویا اسی اس روایت تے، پھر وہ بول نہیں سکدی، رو بے امامت آئی، دو امام زمین تے، پھر دوسرا دن تیسرا دن، جدو چوتھا دن آئے نا تو ضعیف امام سجاد کول آ کے پیادا کہہ دی، او میری زوجہ ضعیفہ تہاڈے نال کوئی گل کرنا چاہندی، امام فرمائے دن سنت کڑیاں پوائیاں ہویاں نے، تو اپنی زوجہ نو آ کے تھائی آ جا، اشارہ کی تو پہلے انتظار چ تیز قدم چا کے قیدی سلام، قیدی میرا سلام، ایڈی محبت والو سلام آ کے پیو پتر رو پے رو کے پیا دی قیدی میں ماریا تے نہیں، ہائے کرن والے سجاد اجے تاں ہی رویا تو ماریا نہیں، پر نشام میں جڑا ہاتھ اٹھیا ہے سر مارے ہے، قیدی اگر تیری اجازت ہوے تے میں زمین تے بیٹھ جاواں، ایک وین ہی بڑا اوراں تیرے ماتم واسطے، مولا فرمائے دن بیٹھ جا زمین تے بیٹھ گئی ہے، ادی یہ قیدی تسی بازار جدوں آیا ہے اسا اوتھے تہاڈا قران سنیا، سبحان اللہ کیڈا سونا قران پڑھ دیو، نصب بڑی بے تابا سے تہاڈا قران سنن واسطے، وقت پتہ نہیں لگدا یزید ملعون تہن رکھیا کیڑی جا تے، چوتھا دن خبر ہوئی ہے جو تہاڈے ایتھے ڈیرے لگے اے بوسیدا کھنڈری نہ تہن ران واسطے دتا ہے، قیدی قرآن بڑا ہی سونا پڑھدا ہے، گل مولا نال کر دیئے تے ویدی محمد باقر آلو پہنچ گئے، یار زدار انچ کھڑا پڑھ جا، اس تو بڑا مسائب کوئی نہیں، ہاتھ بن کے پیا دی قیدی قرآن جو پڑھدا ہے، کوئی دین دے مسئلے بھی جان دے، سیدہ دے پوچھ کیا پوچھنا چاہ دی، ہو جانے ماتم اس جملے تے، ہاتھ بن کے پیا دی دین دے مطابق غلام خریدنا تے ویچنا، جے ماتم کیتوں دے کنگ للز پہ آدھا، سیدہ دے آکھنا کیا چاہ دیئے، ہاتھ بن کے پہ آدھئے، رومی نہیں جواب دے پتر وچن، سیدہ دے بابا بچڑے رول گئنی، سیدہ دے چاچا یبا اس پتران مول لگ گئے، سیدہ دے اکبر بھیرا دین بچیا یا کوئی نا، مرحبا مرحبا مرحبا، ہائے کر کے روانا لات بان کے آدی وے گئے دیا، تو رات نہ رو اللہ دے نات دسا، سیدہ دے نام چاہ غریب نی مانا لے، مرحبا مرحبا جی بابا، اللہ تہاڈا پرسہ قبول فرماوے، سیدہ دے یار ماں ناد وسدے ہو گئے ہاں، ہائے کر کے روانا لا گل ختم ہوئیے، تاکہ نو سجاد ہاں نہ لا کے مدد دا بیمار کڑا پہ اٹھیا، سجاد زندان تو تیرے ضعیفہ سجاد پھٹی ہوئی آواز ہاتھ پایا، وے قیدی مینو پتر چویچ وے چندا نام ہے باقی راد بابا، ایک واری مٹی تے لہا جنا گلیاں چ ماتم کرنا، شیاں محمد باقر نکے نکے ہاتھ بنے، پیو دے زخمی پیر چوم کے آدھے بابا، آدھی جو آئی مینو ویچ چھو سیر سے ماتم دا پرسا، سیادہ دا باقر لا لکے دائے چھو حق پیا، رو کے پیادے نہیں بابا لاکھ بات کے روے تیرے قدمہ دوارا، کیوں آدھے میں تینو ویچ چھوڑا، رو گیا دے بابا تینو ویچ چھوڑا، جیڑے پیسے ضعیفہ دے وے بازار چو زینب را بڑتا، باقر آدھے کتنی دیوہار اما چادر وزیر دوا، جیڑی آدھی غازی ہوئے ہاں مرحبا مرحبا نوکرا، انشاءاللہ اپنے غم وچ نہ روئے، ہائے کر کے روانا لا
پیو پتران دے وائن واج جائن ضعیفہ گھبرا گئی ہے کہہ دیا نصیب ہوئی تیرا پتر بڑا سونا ہے ایو جلال قیدا بداد نہیں ہوندے اگر پتر میں چڑھے میں آ تیری قیدا چھپ جائے نا سیداد پتر دے ورنا قیدا کیوں چھپنا سن کہہ دیا کچڑا مینو دے میں آ سارے تو پہلے میں دے زخما دا علاج جگر سمالی پہاڑ ہی مسائب دا سیداد وال کیا کریا رو کیا دیا کہہ دیا جدا دے زخم بھول ویندے تیرے پتر دے سری چوں میں زندہ دیا مٹیا کڑ دی سونا نواں لباس پویندی سونا جیا ماما تیرے پتر دے سر چ بن دی جنا گلیا چروں رہے سیادہ دا وعدہ کیا کریں دی رو کیا دیے جدا سونا عربی غلام بن جاندا رو کیا دی کہہ دیا تاکہ تو تیرے پتر نو بہاوا سیادہ دے گر لے جاوے آڈا سا بھر کیا دی بسم اللہ مدینے میرا پیر سجاد رہ گئے او چوڑے آلیا سجاد نام آیا لی دیا دھیا دیوال کھل گئے رو کے پیا دیا ہوں گا پوترے جیتا نام محمد باکے دے باکے کا نام آیا رات رو کیا دے جیتا مول پالی مالک اللہ مجلس اذان قبول فرما ان رون والے نو کربلا مولا دی زیارت نصیب فرما بس بابا دعا نوکرا تشریف رکھو میں پڑھ دینا سارے تشریف رکھو میں بین پڑھ دینا ایک لین دی اجازت مانگنا تڑپیے چالا میں مر گئی ہوا تو سجاد نہ ہوئے رو کیا دیے مولا حکم کرو تشریف رکھو رو کیا دیے مولا حکم کرو کتنی کنیزا نال میں میں چادرا لیا رات رو کے سجاد دے کنیزا نہیں زندہ بازار کے ہر موڑ پہ